درود پڑھتے جا رہے ہیں. ترجمہ مولانا الیاس قادری صاحب نے اپنے لہجے وچ کیتا کہ جلدی اس ہوا نو بھی سیدہ نے پیغام دیتا کہ اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں تم کو شام و سحر بے سہارے. ذرا غور کرے آج اجے فاروق الحسن تے وہ لمحے نہیں آئے اجے میرے گریبان وچ بھی کسے دا ہاتھ نہیں آیا. مینوں کہندے ہو میرے لہجے نرم ہو جاون میں پیراں نو کہنا چاہنا میں مولانا نو کہنا چاہنا میں نعت خانہ نو کہنا چاہنا میں نقیبہ نو کہنا چاہنا او میرے بیلیو ایویں دی کیفیت ساڈے تے نہیں آئی نہ میرے تے آئی نہ تواڈے تے آئی. اساں بزدل کیوں بڑی اساں کس واسطے جناب ملت اسلامیہ دا سودا کریے. ذرا سوچو کتنے دنوں دے بھوکے جدو کوفے میں داخل ہوئے نبی دے گھرانے والے گھراں دیاں چھتاں تے کھلوتیاں بیبیاں تے بچیاں نے کھجوراں صدقے والیاں سٹیاں جھولیاں وچ چلو نبی دی آل کھاوے پتہ نہیں کتنے دن دے بھوکے نے. جدو کھجوراں گریاں جھولی دے اندر تے سیدہ پاک نے فرمایا انہاں وچ کوئی کھجور نہیں کھائے گا اکٹھیاں کر کے واپس کر دو. کھجورہ قبلہ واپس ہو گئی واپس کیتیاں نالے فرمایا یا اہل الکوفہ ان الصدقۃ علینا حرام. اے کوفے والے ہو ساڈے تے صدقہ حرام ہے. اساں محمد ربی دے گھر والے ہاں اساں ونڈن والے ہاں اساں منگن والے نہیں ہیں. میں کہنا چاہنا کوئی سید ہوئے تے لہجہ ایویں دا ہونا چاہیے قائم علی شاہ جیسا پوستی نہیں ہونا چاہیے خورشید شاہ جیسا بغیرت نہیں ہونا چاہیے سمسام بخاری جیسا بلہ بلہ کرنا نہیں ہونا چاہیے اللہ حاضل قیاس یوسف رضا گیلانی جیسا نہیں ہونا چاہیے. سید ہونا چاہیے غیرت والا ہونا چاہیے سید ہونا چاہیے غیرت دا لمبردار ہونا چاہیے جنہوں دیکھ کے دنیا نو پتہ چلے اتنا صدیاں بعد. بلکہ میں تو جملہ اپنا کی سنا جملہ سنا عطا اللہ شاہ بخاری دا جس ویلے جناب اعلیٰ اب سید ابو الحسنات قادری نو ختم نبوت سلسلے دے اندر آواز اٹھاون دی وجہ تو بابا گرفتار ہویا آپ دے بیٹے جناب سید خلیل قادری صاحب نو جناب پھانسی دے آرڈر ہو گئے. تے اس وقت عطا اللہ شاہ بخاری کہنا میں جا کے بابے نو حوصلہ دیتا کن تے ہاتھ کندے تے ہاتھ رکھ کے آکھیا بابا اللہ دا حکم. بابا حیرانگی نال پوچھدا کی ہویا. میں کہا جی سنے آئے ختم نبوت بولن دی وجہ تو تیرے پتر نو پھانسی دے آرڈر ہو گئے. فرمایا 65 سال دا بابا تے شوگر تے بلڈ پریشر دا مریض. میں حیران رہ گیا چہرہ انج کھلیا جمیں میں عید دے چند دی مبارک دیتی ہوئے. انج بابے دا چہرہ روشن ہو گیا تے سجدے وچ پہ گیا کہنے مولا میرا پتر اتنا قیمتی ہے تے نہیں سی جتنا تو اپنے حبیب واسطے چڑھ کے قیمتی بنا چھوڑے آیا. میرے مالک بس ایک دعا کرنا وا جویں دی موت میرے پتر دی چنی ہے فیصلہ کیتا ہے نہ میرا بھی فیصلہ کر دے تے کیا بات ہے. عطا اللہ شاہ بخاری کہندا اس وقت میرے دل نے گواہی دیتی کہ 13 صدیاں بعد حسین دا پتر اتنا دلیر ہے تے اس وقت علی دلال مولا حسین کتنا دلیر ہو. ایسا کہنا چاہتے ہیں اس طرح دا دلیر سید ہوئے جن دی بہادری تک کے زمانہ آکھے واہ سید ہو انجی ہونا چاہیے دائے واہ سید ہو انجی ہونا چاہیے دائے اس طرح دا سید ہوئے تے پھر جناب بریلی دے بابے والا شیر سچا دائے کہ تیری نسل پاک میں ہے بچہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا
سب گھرانا تو ہے نور تیرا سب گھرانا. آؤ ذرا آگے چلیے. کھجوراں واپس ہو گئی ہیں. ایک قافلہ پہنچا ابن زیاد دے دربار. ہائے لفظ مک جانے نے ہمت ختم ہو جاندی ہے. اس قوم نو پولیٹکس کی سمجھائے مولوی جو اپنی اتھیاں تے بہناں تے بیٹیاں نو پی ٹی آئی دے تے نون لیگ دے تے کدی پی پی دے ہونی خبراں تے دیکھ رہے سن جناب. غیرت مند صدان علی قوم پی پی واسطے نچدی پئی کراچی دے اندر تے اے ثابت کر رہے کہ ہساں جناب مہذب لوگ ہاں ترقی یافتہ لوگ ہاں تے اتو کہنا ہساں حسینی بھی ہاں. تے سنے آجے سیدہ طیبہ بی بی زینب سلام اللہ علیہا آپ کو جدو سوال ہویا کہ اپنے شہیدان دے سر میرے سامنے دیکھ کے آج کیسا محسوس ہویا؟ تیرا بھائی کہنا سی کہ کوئی نہیں ہے جڑا میرے مد مقابل آ سکے. تو اس وقت سیدہ پاک دی بھرائی ہوئی آواز دے وچ جو جملے تاریخ والیاں نے لکھے کاش میں تھوڑے تک پہنچا پاؤں کہ سیدہ نے فرمایا سانو شہادتاں تو آر نہ دلا. شہادتاں تے ساڑے گھر دا فخر ہون دیا. اسا سید الشہداء امیر حمزہ دے وارث اسا جعفر طیار دے وارث اسا مسجد چ نماز پڑھتے شہید ہون والے علی دے وارث اسا جنت دے سردار حسن دے وارث. سانو شہادتاں تو آر نہ دلا. سانو کوئی شہادتاں دے نال افسوس نہیں. اے تے عزت ساڈے گھرانے دی کہ مالک نے ساڈے گھرانے نو شہادتاں نال نوازے آئے. بس دکھ اس گل دا ہے کہ اج علی دی بیٹی اس منظر دے وچ آ کے بول دی پئی ہے جی دی قرآن پڑھن دی آواز گھر دے وچ بیٹھی نو باہر دے کسے گزرتے بندے بھی نہیں سی سماعت کی تھی. اج انہوں ابن زیاد جیسے شرابی دے دربار دے اندر گل کرنی پہ گئی. اس گل دی تکلیف ہو رہی ہے اور اس گل دی تکلیف شہیداں دے خون نالوں زیادہ عزیزاں دے بچھڑن نالوں زیادہ. مسلمانوں سیدہ ایک گل کر دیا وہ بھی حق والی کہ جدو بھی بی بی بولی ہے لہجہ علی والا محسوس ہو. لیکن غیروں وچ کھلو کے حالانکہ کنیزاں دا جرمٹ سی چار اطراف تو بی بی تے نظر بھی نہیں سی پہ رہی. ان دے باوجود بھی بی بی پاک آپ دکھی ہوئی ہیں کہ میں اس جگہ تے کھڑی ہو کے گل کی تھی میری آواز توڑے تک کیوں پہنچی. اسا آکڑا چاہنے ہیں انہوں نے اپنی آواز دے پردے دا لحاظ تے مسلمان دی بیٹی نچ دی ہوئے تے ترقی دا نہ دے. اللہ دی قسم ہے اے یہودیاں دے نظر تے عزت والا کم ہو سکدا ہے. اے عیسائیاں تے کنجراں تے شیطاناں دے نزدیک تے عزت والا ہو سکدا ہے. کدی رسول خدا دے گھرانے دی خواتین دی نظر وچ عزت والا کم نہیں ہو سکدا. اونچا بولو. سر شہداء سامنے میرے امام علی مقام دے ہونٹ 3 دن شہادت تو بعد بھی اس طرح تازہ سنجے میں گلاب دیا پتیاں تازہ ہونا. ابن زیاد ہاتھے چھڑی انہیں چھڑی ماری ہے امام علی مقام دے ہونٹاں دے جدو چھڑی ماری ہے کہندہ ہیں دے ہونٹاں دی لالی کیوں نہیں مکدی. جدو ہونٹاں تے چھڑی ماری دربار میں شہیدان دے سران دی زیارت کرنا والا عمل والا ایک میرے نبی دا صحابی حضرت زید بن ارقم اٹھ کے کھڑا ہویا تے بابا کہندہ ہو کمینے وہ چھڑی پرے ہٹا چھڑی دوبارہ نہ ماری ہو کمینے تینو میں کی دساں جڑے ہونٹوں تے تو چھڑی ماری ہے. اس بوڑھے صحابی نے کتنی باری حضور نو انہاں ہونٹوں دے بوسے لیندہ دیکھے آئے. تینو میں کی دساں میں کتنی باری نبیاں دے سردار نو اس ہونٹوں دے اپنے ہونٹ لیندہ دیکھے آئے. انہاں ہونٹوں تے تو چھڑی ماری ہے. اہل بیت نے تے اس ویلے بھی حوصلے نہیں ہو چھوڑے
تساں ہونے نال حوصلے چھوڑ گئے اسا کہنا چاہتے ہیں ذرا اس تو بھی اگے چلیے دربار یزید ہوئے یزید دے دربار دے اندر جس ویلے قافلہ پہنچے تے کتا بھونک کے آکھے انہاں خواتین تے کنیزاں وچوں کوئی ایک کنیز میرے گھر بھی بھیج میرے گھر کم کرن والی نکرانی کوئی نہیں جس ویلے آل نبی دے بارے چند دے جملے بولے جاون ذرا دل تے ہاتھ رکھ کے مینوں دسو تے صحیح اس ویلے کیفیات کیسیاں ہون گیا حضرت بی بی فضا حبشے دے رہن والی رنگ کالا پر دل نور ایمان نال روشن میرے دوستو ابن اسیر نے لکھے آؤ جدو بی بی نے جملہ سنے آؤ تڑپ کے کھڑی ہوئی بڑھاپے تو کمر جھک گئی سی لیکن غیرت رل سدھی ہو کے کھڑی ہو گئی کہہ دیا یزید اللہ کرے تیرا ککھ نہ روئے اللہ کرے تیری نسل مک جائے اللہ کرے زمانہ تیرے تے لانتا پاوے تو حضور دیاں تھیاں نو کہہ دی بڑھایا ہون تو کنیزاں بڑھاون دی گل کر رہے آئے اللہ دی قسم کبھی نہیں ہو سکدا جدو تک تو حضور دے دین وچوں نکل نہ جاوے جدو تک پکے کافر ہون دا اعلان نہ کر دے کوئی جناب اعلی کم نہیں کر سکدا انہیں آکھا ہے کون ہے جنہیں میری توہین کی تھی جواب آیا جی انہاں دی نکرانی ہے کہندا ہے سر قلم کر دے ہو جدو سر قلم کرن دے آرڈر ملے سنے آج نبی دے نو کرو جنہ مرضی اچھا انگلش بولن والا ہوئے سریکی ہوئے تو لہجہ سریکی محسوس ہوئے گا جنی مرضی اچھی اردو بولے پنجابی دسے گا کہ میں پنجابی ہوں جدو بی بی بولی تے لہجہ بھی حبشے والا ہتھاں دا رنگ بھی کالا جدو حبشے دے لہجے وچ بی بولی تے یزید دے دربار دے اندر جڑے حبشی غلام کھڑے سن تلواراں لے کے سیکیورٹی گارڈ انہاں نو علاقے دی محبت نے جوش ماریا وطن دی محبت نے جوش ماریا وطن دی محبت دے جذباتی ہو کے کہندے نے یزید خبردار اگر حبشے دی اماں تے تلوار چلی تے تیری بھی گردن لا دیواں گے تیرے پورے دربار نو مٹا دیواں گے لیکن حبشے دی اماں نو مرن نہیں دیواں گے جملے بولے یزید گھبرا گیا کہندا اینو چھوڑ دیو بس اتنے جملے سنن دی دیر سی سیدہ خاتون جنت دی بیٹی نے منہ مدینے ول کر کے آکھیا نانا جی تواڈے تے لکھاں سلام ہون آ دیکھو نظر اج ساڈی فضا واسطے بھی کوئی بولن والا آ گیا ہے اچھا جی نکرانی واسطے بھی کوئی تلوار اٹھاون والا آ گیا ہے لیکن نانا تواڈیاں بیٹیاں واسطے تلوار چکن والا بھی کوئی نہیں رہ گیا تواڈیاں بیٹیاں واسطے آج آواز اٹھاون والا بھی کوئی نہیں رہ گیا لیکن نانا ایسا کہنا چاہنے ہیں ساڑھا کچھ روے نہ روے تواڈے دین دا جھنڈا اونچا رہنا چاہیے مصطفیٰ کریم نے علماء سیدہ پاک دے جملے یزید نے پوچھے اے زین العابدین دس تیرا باپ بڑا جرید بہادر سی کہندا سی میرے تے کوئی غلبہ نہیں پا سکدا میں فاتح ہوں جیتے آ کون ہے تے سید فرمانا ہے اج موقع نہیں جدو موقع آئے گا میں دساں وقت بھی تے آج جمعہ دا دن دمشق دی مسجد بھری ہے دمشق دی مسجد بھری ہوئی ہے نمازیاں دلال جمعہ واسطے جناب معزن نے اذان پڑھی کچھ بولو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ جدو مؤذن تھے پہنچے سید فرمانا تنو آستا ہی اس محمد دا جنہ نام لے آئی ذرا رک جا مؤذن رک گیا آئے سید کھڑے ہوئے امام زین العابدین علی بن حسین سید سجاد کھڑے ہو کے فرماندے نے دس یزید میں آکھیا نہیں سی ایک موقع آئے گا میں پوچھاں گا
تیرے تو کہ تو سوال کرتے تو ادو سوال کری ہن تو سوال کر میں تیرے تو پوچھ رہا کیڑا سوال کرنا ہے کہ کون جیتے آئے تو سوال دوہرا لوگوں نے سامنے میں جواب بھی لوگوں نے سامنے دوہرا یزید سر تھلے کر گیا فرما نہیں بول انہیں سوال دہرایا کون جیتے تے سید دیاں کھبھر آئیاں فرمایا دس محمد تیرے نانے دا نام ہے کہ حسین دے نانے دا نام کہندا ہے حسین دے نانے دا نام ہے سید دیاں کھوی چو جناب اعلیٰ جذبات لاسواں دیاں لڑیاں بہ رہیاں سید فرماتا ہے ایک باری پھر سوچ لے کاغذ تے قلم بھی منگوا لے اگر واقعی تیرے نانے دا نام ہے لے آ کاغذ قلم ایسا لکھ دئیے سید ہار گئے نے تو جیت گئے تے جے اگر ساڑھے نانے دا نام ہے ازانہ دے اندر خطبے دے اندر نمازاں دے اندر قرآن دے اندر درود و سلام دے اندر جدو تک ازانہ ہو دیا رہے سنو دو تک میرے بابے دی فتح دا اعلان بھی ہوندہ رہے اچھا بولو آج تک زمانہ نام لے رہے آئے کہ نہیں لے رہے آئے یزید ختم ہو گئے آئے ابن زیاد سمر دے چرچے ختم ہو گئے انہاں دیاں روحانی اولاداں بھی گل کر دینے تے لک لک کے کر دینے انٹرنیٹ تے نظر آن دینے سامنے آکے گل کرن دی ہمت انہاں وچ بھی نہیں آن دی لیکن حسین دے غلام گلی گلی نظر آ رہے ہیں سید نے فرمایا جدوں تک قضا نہ ہو سن میرے بابے دی فتح دے اعلان بھی ہو سن اسے واسطے کہ میرا بابا میرے نانے دے دین واسطے جان دے گے جدوں تک دین اسلام رہسی میرا بابا حسین اسے واسطے سید کفایت علی کافی بولے آسی کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا پر رسول اللہ کا دین پر رسول اللہ کا دین حسن وعدہ کرو آج حسین دے نام تے آمڑا لے ہو آج تو بعد پلے پیچھے تیر پیچھے پتنگا پیچھے کاغذی شیرہ پیچھے نہ لڑو گے نہ مرو گے نہ ہی انگریزاں دے ایجنٹاں نو ووٹ دے ہو گے آج چک کے بولو انشاءاللہ ساڑھا ووٹ ہوئے گا تے نظام مصطفیٰ واسطے ہوئے گا بولو ساڑھا ووٹ ہوئے گا تے تحریک لبیک یا رسول اللہ پاکستان واسطے ہوئے گا بولو مصطفیٰ کریم دے غلاموں اس واسطے کہ زندگی ہوگی جڑی حضور دے نظام دے نامے لگ جائے اللہ تو جزا دے میرے آن دا ملک جناب اعلیٰ تو سب بیدار ہو چکے ہو میری تقریر دا مدعا تے مقصد پورا ہو چکے آج تو بعد ایک ہو تہیہ کر کے اٹھو کہ پیر ہوئے مولوی ہوئے نعت خان ہوئے نقیب ہوئے سیاستدان ہوئے اوہی بندہ
عزت دے قابل سمجھا جائے گا جڑا حضور دے نظام تے آقا دی ناموس تے نال مخلص ہو کے چلے گا. اچھا بولو. جڑا ناموس رسالت دا غدار ہوئے ساڈا اس پیر نال کوئی تعلق نہیں. جڑے ٹی وی تے بہ کے آن لائن دم کر دینے الیکٹرونکس بابے انہاں تو جان چھڑاؤ. جڑے موزی ٹی وی تے بہ کے سر درد دا دم تے کر سکتے ہیں لیکن ناموس رسالت دا کم نہیں کر سکتے. میں کہنا چاہنا بابے یاد رکھ لے تیریاں پھوکاں بے اثر نے. تیری پھوکاں میں اثر ادو آوے گا جدو تو حضور دی عزت تے ناموس دا کم کرے گا. ہونا چاہیے لیکن جدو تسائیں جاگ پہ یقین من لو یوکے دے لوگ آندے نے تے روندے نے کرلاندے نے ساری رات ٹیکسیاں چلا چلا کے جڑے 4 پیسے ٹکے جوڑ دے نے. جدو کسی بیچارے نے تھوڑی بیماری آئی پیر نو فون کیتا جی حضرت جی طبیعت خراب ہے انہیں کہنا جی 30 پاؤنڈ آن لائن کراؤ تے وظیفہ لکھ کے دینے. جس وقت انج دی پوزیشن ہو جائے تے قوم نو بیدار ہونا چاہیے دے ہون اٹھو تے بیدار ہو تے فیصلہ کر لو کہ نہ ساڑھے پیسے تے نہ ساڑھیاں گدیاں تے نہ ساڑھی بیعتاں تے نہ ساڑھیاں اسمبلیاں تے ایسے دا حق ہوئے گا جڑا حضور دے دین دا غدار ہوئے گا. ساڑھی ہر چیز تے اسے دا حق ہوئے گا جو مصطفیٰ دی ناموس دا بھی وفادار ہوئے آقا دے نظام دا بھی وفادار. تے توڑی یہ بیداری میں نو دس رہی ہے. آج حاجی صاحب ضرور راضی ہوئے گی بابا ایسے وقت واسطے شاید کہہ گیا سی کہ جاگ اٹھے ہیں اہل سنت. مولانا ابو داؤد محمد صادق رحمت اللہ تعالیٰ علیہ اللہ کروٹ کروٹ جنت نصیب فرمائے. بابے نو بابے دی پاک نگاہ تک رہی سی وقت بھی قریب آ جانا ہے کہ جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے. دور ہٹو اے دشمن ملت پاکستان. اس پاک وطن دا ہر وفادار ہاتھ چکے میرے نال پڑھ لوے. دور ہٹو اے دشمن ملت پاکستان. ہم ہیں اہل سنت ہم نے پاکستان بنایا تھا. ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا. ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے. دور ہٹو اے دشمن ملت پاکستان. اور پاکستان کو اب سب مل گئے پاکستان بنائیں گے. قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے. بولو انشاءاللہ. ایک کم مودی دا یار نواز شریف نہیں کر سکدا. اے نچڑ والا شرابی عمران نہیں کر سکدا. اے چور زرداری نہیں کر سکدا. اے ڈاکو الطاف نہیں کر سکدا. اے جدوں بھی کرنا ہے مصطفیٰ دے انہاں نوکراں نے کر کے دکھانا کہ پاکستان کو اب سب مل کر پاکستان بنائیں گے. قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے. دار و سلام سے کفرستان کو ہم نے پھر للکارا ہے. دور ہٹو اے دشمن ملت پاکستان. جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھائے دور ہٹو اے دشمن ملت پاکستان. بس سن لو بابے فرماندے نے کوفہ ایک شہر دا نام نہیں بلکہ جس بھی دھرتی دے اتے ظلم ہوئے تے لوگ خاموش ہو جان سمجھ لو جگہ کوفہ ہی. خدا را اپنے لہجے بدلو. حسینی ظلم سہ کے چپ نہیں کر دے. حسینی ہمیشہ حق دی بانگ دے دے.
میں تانوں مثال پہلے دے چکیا کہ بغیرتی دی چپ نالوں حق دی بانگ دیندہ دیندہ بندہ مر جائے، اس نالوں کیڑی عزت ہو سکتی۔ نام ہمیشہ غیرت مندان دے زندہ رہنا تے سرکار دے دین واسطے، آقا دی آل واسطے، آقا دے نظام واسطے مخلص ہو جاؤ، متحد ہو جاؤ، رٹھیاں نو مناؤ، سرکار دی عزت واسطے سارے نکل کے آؤ تے دنیا نو سبق دیو۔ آپس تے اختلاف اپنی جگہ تے، لیکن جدوں مسئلہ ناموس رسالت دا آوے گا پھر جھگڑے نہیں دیکھاں گے، اس کاز تے سارے کٹھے نظر بولو انشاءاللہ۔ اور 19 اکتوبر نو داتا سرکار تو آنا ہے، ناموس رسالت مارچ دے اندر، ناموس رسالت دھرنے دے اندر شامل ہونا ہے تے لبیک دا نعرہ لا کے دسنا ہے، یا رسول اللہ، یا رسول اللہ۔ اور دسنا ہے ایک قوم لبرلزم پسند نہیں کرتی بلکہ محمد عربی دا دین پسند کرتی ہے، کہ پاکستان کا مطلب کیا؟ اللہ اللہ پاک اپنے حبیب صدقہ تمام بانیان محفل نو دنیا اور آخرت دیا اس طرح نصیب فرمائے۔ اللہ تعالیٰ میرے ٹوٹے پھوٹے الفاظ اپنے کرم نال قبول فرمائے۔